كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء. تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو مولا، بن پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاغ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا بوہا اللہ چھڈ چھڈیا، جنہ تیرا بوہا اللہ چھڈ چھڈیا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ، درود پڑھو صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے۔ اللہ رب العزت دا بہاد شکر ہے کہ جس رب العالمین نے سانو عشاء دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ میں دعا کرنا اللہ حافظ صاحب دی پڑھانی ساڑی پڑھنی اپنے بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ اور ماشاءاللہ سمجھدار بیٹھے ہو، اس شہر دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، اس مسجد دی زندہ دل انتظامیہ، زندہ دل نمازی حضرات، خطیب و امام سب واسطے دعا گو ہم اللہ عمر اندر برکتہ عطا فرمائے۔ پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں، دعا گو ہم اللہ قدم قدم قبول فرما کے جنت الفردوس دا داخلہ آسان فرمائے۔ اور میں دعا کرنا اللہ جویں سانو ایتھے کٹھیاں بیٹھائی اللہ جنت الفردوس دے اندر بھی کٹھیاں بیٹھائے۔ نہیں جانا جنت اندر؟ کہہ دیو آمین۔ اللہ جویں ایتھے کٹھیاں کیتے اللہ سانو حوض کوثر تے بھی اپنی رحمت نال کٹھیاں فرما دی۔ اللہ رب العالمین قرآن پاک اندر اعلان فرما رہے ہیں للہ ملک السماوات والارض، اللہ فرما دے نے کہہ دیو زمین آسمانہ دی بادشاہی اس اللہ واسطے، اکو رب واسطے، پوری کائنات دی بادشاہی ہے۔ حقیقی طور اندر اس کائنات دا مالک اور بادشاہ او کلا اکو اللہ ہے۔ آئیے جڑے اپنی دنیا دی زندگی گزار کے قبر دے اندر پہنچ گئے،
انہوں نے اس بات دا یقین ہو گیا ہے کہ اسی جس طرح دنیا دے اندر خالی ہاتھ گئے سا، خالی ہاتھ ہی اسی واپس آ گئے ہیں، ایک کوئی ذات ہے جڑی پوری کائنات دی مالک ہے۔ اللہ فرماندے نے نحن نرث الارض ومن علیہا، انسان تو کہنا ہے تیرے نا جائیداداں بینک بیلنس مربے زمینہ نے نہیں ہوئے ندان انسان، اسی تیری نسل اندروں نمی مخلوق پیدا کرنے والے ہیں اور تو سب کچھ اپنے ہتھی انہوں نے دے کے میرے کو لان والے۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، کہہ دیجئے زمین آسمانہ دی بادشاہی اس اللہ واسطے، یخلق ما یشاء، او جو چاہے پیدا کرے انہوں کوئی پوچھنے والا نہیں۔ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے، جنہوں چاہے بیٹے عطا کر دے، جنہوں چاہے دونوں ہی دے دے، جنہوں چاہے دے کے واپس لے لے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ او وڈی ذات ہے، او اللہ بے پرواہ ذات ہے۔ آئیے راضی کر لو اپنے آپنوں، اگر اللہ نے اولاد نہیں دیتی تد بھی راضی ہو جاؤ، اگر میرے رب نے دے دیتی ہے تد بھی راضی ہو جاؤ۔ مسلم شریف دی حدیث پاک آپ نے فرمایا ذاک طعم الایمان من رضی باللہ ربا، جیڑا بندہ اللہ دے ہر فیصلے تے راضی ہو جاندہ ہے اس بندے دا ایمان شروع ہو جاندہ ہے۔ جیڑا اللہ دے ہر فیصلے تے راضی ہو جاندہ ہے، راضی کر لو اپنے آپنوں، اللہ تے راضی ہو ہوندہ ہے جیڑا اللہ نو منن والا ہے۔ دوسری حدیث مسلم شریف دی میرے پیغمبر نے فرمایا جیڑا اللہ دے ہر فیصلے تے راضی ہو جاندہ ہے، اللہ دے فیصلے نو من لیندہ ہے، واجبت لہ الجنہ، اوندے تے رب دی جنت واجب ہو جاندی ہے۔ میرے پیغمبر دی آمد تو پہلے بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھیا جاندہ، حقیر سمجھیا جاندہ، لیکن میرے پیغمبر آئے، عورت نو عزت مل گئی، اسلام نے عظمت دیتی، عورت نو مقام مل گیا۔ اگر بہن بنی تے پراواں دی غیرت بن گئی، اگر بیٹی بنی تے باپ دے دل دا سکون بن گئی۔ میرے محترم اگر ماں بنی تھی اللہ نے قدمہ تھلے جنت رکھ دیتی۔ عورت نو مقام ملے ہے، اس مقام تے اللہ نے پہلے عورت دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاسًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ، میں اللہ جنہوں چاہواں بیٹیاں عطا کر دیاں، جنہوں چاہواں بیٹے عطا کر دیاں، مینوں کوئی پوچھن والا نہیں۔ اس واسطے میں کیا کرنا، اللہ جس شہر جس بستی نو اللہ بستی دی اندروں جس گھر دا انتخاب کرن، اللہ اس گھر دے اندر بیٹی پیدا فرمان دینے۔ آئیے اللہ رب العالمین دا قرآن پاک اللہ اعلان فرما رہے نے، بڑی ہی توجہ دی ضرورت ہے۔ میں دعا گو ہاں اللہ اس پورے حویلی شہر تے اپنی رحمت دا نزول فرمائے۔ رب کائنات دا قرآن اعلان فرما رہے دنیا کائنات دیو لوگو، اللہ فرما دینے ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ جویں تواڈے رب نے اللہ پاک نے آدم پیغمبر نو چنیا، جویں تواڈے رب نے نوح پیغمبر نو چنیا، جویں تواڈے رب نے آل ابراہیم نو چنیا، اللہ فرماتے نے انج میں آل عمران نو بھی چن لیا ہے، میں عمران دے گھر نو بھی چن لیا ہے۔ اس وقت دے اندر اللہ دی زمین دے عمران دا گھر چنیا ہویا گھر سی۔ اللہ فرماتے نے میں عمران
عمران نو بھی چن لیا ہے۔ عمران دنیا چھڈ کے چلے گئے، اللہ نو پیارے ہو گئے۔ عمران دی نیک بیوی نے دعا کی تھی کی کہندیاں نے قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما بطنی محررا فتقبل منی۔ اللہ عمران دنیا چھڈ کے چلا گیا ہے، لیکن اے میرے اللہ عمران دی نشانی میرے پیٹ دے اندر موجود ہے۔ اللہ عمران دا بچہ میرے گود اندر موجود ہے۔ عرشاں والے مالکا آج میں تیرے نال وعدہ کرنیاں، اللہ آج تو میں اس بچے نو تیرے دین واسطے وقف کر دیتا ہے۔ نی میری ماں بہنوں سن رہی ہو، انج دیاں سخاوتاں بھی کریا کرو۔ اللہ دی قسم ہے اللہ میں اس بچے نو تیرے دین واسطے وقف کر دیتا ہے۔ لیکن عمران دے گھر دے اندر بچی پیدا ہو گئی۔ پیدائش تو بعد حویلی لکھے دے عباسیہ عمران دی بیوی دی گود دی اندر لیا کے بچی لٹائی گئی۔ عمران دی بیوی نے ویکھیا بچہ نہیں بچی ہے، فوراً پھکار اٹھی اللہ میں تیرے فیصلے تے راضی ہاں، اللہ میں قبول کر لئیے، لیکن میرے رب ایک گل ضرور ہے لیس الذکر کالانثی، اللہ جویں ایک مرد تیرے دین دا کم کر سکدا ہے، اللہ انج ایک عورت تیرے دین دا کم نہیں کر سکدی۔ اللہ ایک کڑی کیویں ایک بچی کیویں کم کر سکدی ہے، حقیقت اندر گل بھی انجی ہے۔ اللہ فرماتے نے عمران دی بیوی پریشان نہیں ہونا، اساں تیری بیٹی نو ہی چن لیا ہے، اساں تیری بیٹی نو ہی قبول کر لیا ہے۔ کنج دا میرے رب نے قبول کیتا، اللہ نے اس بچی دے بدن اندروں، اللہ نے اس عورت دے بدن اندروں اپنے پیغمبر عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ انج دا قبول کیتا اللہ نے۔ بیٹیاں اور بہناں نال نفرتاں کرنے والو، انہاں نو حقیر سمجھن والے ہو، جتنے نبی ولی اس کائنات تے آئے نے، ہر ولی عورت دے بدن اندروں آیا ہے، سوائے آدم پیغمبر تو ہر نبی عورت دے جسم اندروں آیا ہے۔ آئیے اللہ دا قرآن اعلان فرما رہے، رب العالمین اپنے قرآن اندر اعلان فرما دینے، اللہ فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ جہلیت دے دور دے اندر زمانہ ماضی بڑی دور دی گل ہے، اللہ فرما دینے میرے پیغمبر دے آن تو پہلا انج دیاں جہالتاں چھا گئیاں سی، اگر کسے دے کار دی اندر بیٹی پیدا ہو جاندی ان دا چہرہ سیاہ ہو جاندا، شرمندگی دے نال سر چک جاندا۔ اگر کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی او علاقے دے اندر سر اٹھا کے جین جوگا نہیں سی۔ یا توارا من القوم ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب، اندہ سر چک جاندا، علاقے دے اندر ٹرن والا نہیں سی۔ معاشرہ یہ جدا کندہ سی، لوگ تانے تے بولیاں مار دے، اے بیٹی والا پیا جاندہ جے، اے تیاں والے جا رہے جے، اے سوچ دا ام یدسو ہو فی التراب، انہوں رکھ لواں یا اس پھول کلینوں میں زندگی دفن کر دیواں۔ ہائے اللہ میری توبہ، اللہ دی قسم رب دا قرآن اعلان کر رہا ہے، لو یؤاخذ اللہ الناس بظلمہم ما ترک علیہا من دابہ، اللہ فرماتے نے اوے بیٹیاں پیدا ہون تے پریشان ہون والے ہو، رب قرآن اندر اعلان کر رہے نے، اللہ فرماتے نے جدی سجوج دی میں رب انی وڈی سزا دینا وا، جدی سوچ دی انی وڈی سزا ہے، اگر میں اللہ اس سوچ دی سزا نو کائنات تے نازل کر دیا، اس زمین تے چلن والا کوئی کیڑا تے جانور بھی زندہ نہ بچے، اینی وڈی سزا ہے سوچ دی۔ اس معاشرے دی اندر عورت نو حقیر سمجھیا جاندہ ہے، کئی انج دے ندان بھی گزرے نے،
اللہ دے قرآن دا 30واں پارہ اللہ فرماتے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ انج دے ندان بھی اس کائنات تے گزرے نے اور جنہ اپنیاں بچیاں نو زندیاں ہی دفن کر دیتا نہیں میرے محترم بیٹیاں نل پیار کرنے انہاں تیاں نو حقیر نہ جانیا کرو اے رب دیاں رحمتاں ہویا کر دیاں نے اے دی اللہ پاک دیاں رحمتاں ہویا کر دیاں نے انہاں نل پیار کرنے انہاں نو حقیر نہیں جاننا آئیے میں تانوں دسنا چاہنا بیٹی دی کنی عظمت ہے اسلام نے عورت نو کنا مقام دیتا ہے آج اللہ دی قسم ہے انج دے ظالم بھی نے کہیں دینے عورت دا کی عورت تے پیر دی جتی ہویا کر دیئے نہیں میرے محترم نہیں اسلام نے عورت نو بڑا مقام دیتا ہے آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ایک جنگ دے اندر شامل ہو گئے آپ نے شرکت فرمائی جنگ ختم ہو گئی اور میرے پیغمبر دے صحابہ نے 6000 قیدی ایک علاقے دے قید کر کے لے آندے میرے پیغمبر دے کول قیدی آ گئے ان قیدیاں دے اندر ایک بی بی ہے جڑی بار بار کہہ رہی ہے مینوں اپنے سردار دے نال ملا دیو میری ملاقات اپنے پیغمبر دے نال کروا دیو صحابہ فرماتے نے اسی اس کافرہ بی بی دی کنج ملاقات کروا حویلی والے دل دیاں تختیاں تے لے کے لے جا اوے پہنا نو حقیر سمجھن والے ہو پہنا بوے تے آ جان تے تواڈے متھیاں تے وٹ بہ جاندے نے اوے پہنا نو ویکھ کے پریشان ہون والے سن لے میرے پیغمبر نو خبر ملی آپ فرماتے نے جاؤ بی بی نو لے کے آؤ میرے صحابہ بی بی نو لے کے آؤ بی بی آ گئی آ کے کہندی ہے تسی اچے بندے ہو گئے ہو تسی وڈے بندے ہو گئے ہو ہن تے تسی سردار بن گئے ہو میرے پیغمبر فرماتے نے بی بی تیرا تعارف کی ہے اے بی بی آ کے کہندی ہے انا اختو کا شیماء بنت الحارث میں تواڈی بہن شیماء وا میں حارث دی بیٹیاں میری اماں حلیمہ تانوں دودھ پلایا کر دی اور میری ماں تانوں کھڈایا کر دی میں تواڈی بہن شیماء وا میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ گئے رحمت للعالمین نے رونا شروع کر دیتا وہ سونیا کون میرے پیغمبر نے کون میرے پیغمبر نے محبت دی گل کر جاواں اپنے پیغمبر دی عظمت دے اندر کون میرا مصطفیٰ ہے میں پیار دی گل کرن لگا کوئی اے میرے نبی جیا اس کائنات دے اتے آپ نے دودھ پیتی بہن دیاں کنیاں قدراں کیتیاں نے میرے پیغمبر نے اپنی کمبلی اٹھار کے اس بی بی دے تھلے بچھا دیتی صحابہ حیران ہو گئے او بی بی روندی عرض کر دیے فَقَشَفَ عَنْ عَضُدِهَا انہیں اپنے بازو تو کپڑا پیچھے ہٹایا کہندی اللہ دے پیغمبر میرے کول تہاڈی ایک نشانی موجود ہے تسی نکیاں ہوندیاں میرے بازو تے دانت مبارک لائے سی اج وی او نشان موجود نے کنج دا پیار ہوندا ہے بہناں نو اپنے پراواں دے نال میرے پیغمبر روئی جا رہے نے اوے بہناں نو بوے تو ویکھ کے پریشان ہونے والیاں نہیں اے تیریاں دولتاں دیاں بھکھیاں نہیں ہوندیاں اے تیریاں جائیداداں دیاں بھکھیاں نہیں ہوندیاں اے تیرے مربیاں دیاں بھکھیاں نہیں ہوندیاں اے بینک بیلنس لین نہیں آندیاں اللہ دی قسم ہوئے کی ہویا جی اج انہاں دے ماں باپ دنیا چھڈ کے چلے گئے نے او ماں باپ دی یاد اندر کدے کدے ماں باپ دے گھر نو ویکھن آیا کردیاں نے اوے توں تا سلوک کر نہیں کرنا لیکن تیری بی بی بھی وکھرا سلوک کر دیے نہیں ہوئے میرے سونیاں میرے پیغمبر روندیاں فرماندے نے سلی تو تی اشفائی تو شفائی نہیں میری بہن کر جن دی سفارش کرنی ہوں آج اللہ دا پیغمبر تیری سفارش نو نہیں موڑے گا اللہ دی قسم بی بی کہیں دیئے اللہ دے نبی ایک دو نہیں لے کے جانے میں چھیے دے چھیے ہزار ہی لے کے جانے نے صدقے جاؤں اس پیغمبر تو میرے نبی نے
فرمایا میرے صحابہ میری بہن نے سفارش کی تھی جاؤ 6000 نو ہی چھڈ دیو انہاں 6000 نو ہی رہا کر دیو اوے تو اس پیغمبر دا امتی ہے اج تیرے تے میرے گھر دی اندر رویے ہی نہیں چنگے اوے سونیاں بیٹیاں نال پیار کریا کرو بہناں دے نال محبتاں کریا کرو بدر دے قیدیاں دے اندروں کتنے قیدی کہہ دو کہ میرے پیغمبر دے کول آ گئے انہاں 17 قیدیاں دے اندروں ایک قیدی ہے جن دا نام ابو العاص بھی ہے اے میرے پیغمبر دا دماد ہے فیصلہ کیتا گیا انہاں قیدیاں نو فدیہ لے کے رہا کر دیتا جائے گا لیکن قربان جاواں اے خبر چل دی مکے دی اندر پہنچ گئی ادھروں میرے پیغمبر دی لخت جگر زینب نے سن لیا کار دی اندر کچھ بھی موجود نہیں قربان جاواں میرے نبی دی بیٹی دے کار دی اندر کچھ بھی موجود نہیں ایک ماں ختیجہ نے تحفے دی اندر ہار دیتا سی اماں دے وال او ہار ہی میرے پیغمبر دے وال روانہ کر دیتا او اماں دی نشانی دے دیتی پلا تیاں ماپیاں دے تحفے کدو ضائع کر دینے میرے پیغمبر نے ویکھیا تے ویندیاں نال ہی پہچان گئے آپ فرما دینے ہوئے صحابہ اے ہار کتھوں آیا ہے نالے میرے نبی روئی جا رہے نے آئے اللہ میری بیٹی زینب دے کر انیاں غربتاں آ گئیاں نے انہیں اپنی ماں ختیجہ دا ہار ہی میرے وال کل دیتا ہے صحابہ قریب آ گئے میرے پیغمبر روئی جا رہے نے ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما پوچھ دینے اللہ دے پیغمبر رون دے کیوں پے ہو آپ فرما دے تو انہوں نہیں پتا اے میری بیٹی زینب نے ہاری فدی اندر کال دیتا ہے میری بیٹی نے فدی اندر ہاری دے دیتا ہے کنی میری بیٹی غریب ہو گئی ہے صحابہ دیاں اکھیاں جوان سو آ گئے صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر او ساڑی بھی پین لگ دیئے انج کرو تسی اس ہار نو واپس کر دیو اللہ دے پیغمبر تسی آپ تے کہیں دیو بیٹیاں دا حق نہیں کھانا چاہی دا اوہ میرے پیغمبر روئی جا رہے نے آپ فرماندے نے اوہ ابو العاص یار ہار بھی لے جا ان دے بدلے اندر میری زینب نو مکے دی اندروں روانہ کر دیں میرے پیغمبر فرماندے نے 3 سال ہو گئے میرا دل اداس ہو گیا ہے میں بیٹی دو بڑائی اداس ہو گیا میری لختی جگر نو روانیاں کر دی میرے پیغمبر صحابہ نو فرما رہے نے اور میرے یارو ادھروں مکے والوں میری بیٹی زینب آن والی ہے جدوں مدینے دے قریب آ جائے میں اللہ دے پیغمبر نو دسنا میں اپنی بیٹی دے استقبال واسطے مدینے جو باہر نکلنا ہے اور کنج دا پیغمبر ہے کنج دا پیغمبر ہے اللہ دی قسمیں میرے پیغمبر رحمت للعالمین بن گئے نے تیاں دے نالیں جدا پیار کریا کرو اے سونیا نہیں اور جداتا پترانو دے کے جا رہے ہیں اور یار اگے دیاں سوچ لے کوئی پتہ نہیں تینو رب دے والو بلاوے آ جان اللہ نو کی جواب دے گا نہیں بیٹیاں دا حق نہیں کھا کے جایا کر دے بیٹیاں نو حصیاں دے نال نوازیاں کرنے آ تیاں دے حصے نہیں کھایا کر دے میرے پیغمبر مدینے جو باہر نکل گئے ادھروں بیٹی زینب نے دیکھا میرے باپ میرے استقبال واسطے کھڑے نے آپ سواری تو تھلے اتر آئیاں آ کے باپ دے گلے چمڑ گئیاں میرے پیغمبر فرماندے نے نہیں میری بیٹی زینب خون گادا لگے ہے بیٹی فرما دیئے بابا حبار نے میرے تے حملہ کر دیتا ہے میرے پیغمبر دیاں اکھاں جوان سو آ گئے آپ فرماندے نے اوہ میرے صحابیوں اے مکے والیاں دی دشمنی میری نال سی انہاں میری بیٹی تے ظلم کیوں کیتے نے اوہ سونیا میرے پیغمبر روئی جا رہے نے نہیں اور تیاں دے نال پیار کریا کرو پتہ کوئی نہیں کہ اس دن اگلے کار چلیاں جان اوہ پھر انہاں نو غماں دے پہاڑ اٹھانے پہ جان گے اج تمہیں گھر دی اندر سختیاں رکھ کے اج تمہیں گھر دی اندر تیاں نو چنگا نہیں سمجھنا ہے اوہ نوجوانوں اج بہناں نو چنگیاں نہیں سمجھ دے جے
اللہ دی قسم بھیناں نوں بھراواں دے نال بڑا پیار ہویا کردا ہے او سونیا میرے پیغمبر روئی جا رہے نے میں محبت نال انج کیا کرنا او تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نوں دکھے آوے بک بک روندیاں تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نوں دکھے آوے بک بک روندیاں رحمت سمجھ کے ماپے بیٹی چاواں نال پال دے اس لئی تے بیٹی نوں او رکھ دے سنبھال دے اوے ماپیاں دا کر چھڈ ایک دن ٹر جاندیاں تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں دکھ نہ بخاوے اللہ ماپیاں نوں تیاں دے پوچھے انہاں کولوں جڑے دکھی نہ جیاں دے او ماپیاں دے کار ہنجو نے بہاندیاں تیاں کار ماپیاں دے رحمتاں نے ہوندیاں میرے پیغمبر کنج دے نبی نے اللہ نے رحمت للعالمین بنا دیتا ہے میں اپنے پیغمبر دی عظمت اندر محبت دا نغمہ کہنا چاہنا ہو میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ سب سونیا تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں کیوں صفتاں کر دائے اور میرے پیغمبر بیٹیاں نال پیار کرن والے سی اور رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دیا آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا او جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں گل دور نہ چلی جائے میرے پیغمبر نے فرمایا اور میرے صحابہ تانوں حبار جتے مل جائے انہوں قتل کر دینا میرے پیغمبر بیٹی دا جنازہ پڑھان دے رو رہنے انہاں مکے والیاں دی دشمنی میرے نال سی انہاں میری بیٹی نو قتل کیوں کر دیتا ہے انج دا میرے پیغمبر نو پیار سی اپنیاں بیٹیاں دے نال صحیح مسلم دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی عمر 10 سال تو کم ہے جبریل امین آئے اپنے فرشتیاں دے نال میرے پیغمبر بچیاں دے اندر کھیر رہے ہیں آ کے میرے پیغمبر نو لٹا دیتا میرے نبی دا دل پاک سینے پاک چاک کر کے باہر کڈیا گیا دل نو سونے دے تھال دی اندر رکھ کے زم زم دے نال توتا گیا میرے پیغمبر دے دل پاک نو جبریل امین دوبارہ بند کرن لگے جبریل امین نے جی کر کے دل دے نالو ایک خون دا لوتھڑا کھچ کے دور سٹ دیتا اور نال فرماتے نے ہادا حد الشیطانی اے شیطان دا ٹکڑا ہے ان دی وجہ تو شیطان لوگاں تے حملہ کر دیندا ہے اور لوگاں دے دل انج دے سخت ہو جاندے نے لوگ اپنیاں زندہ بیٹیاں نو دفن کر دیندے نے اسی اپنے پیغمبر دے نالو اے دل دا ٹکڑا ہی ختم کر دیتا ہے میرے پیغمبر ایک صحابی بیان کردا ہے اللہ دی قسم میں کنی دفعہ اپنے پیغمبر دے سینے پاک تے سلائی دے نشان ویکھے نے اور سونیا میرے پیغمبر بیٹیاں نال پیار کرن والے سی اٹھاؤ صحیح بخاری میرے پیغمبر فرماتے نے من کانا سلاس بنات جنوں اللہ 3 بیٹیاں عطا کر دے پھر انہوں بیٹیاں نو پالنا شروع کر دے وے انہاں دی پرورش شروع کر دے وے میرے پیغمبر فرماتے نے اللہ جنوں 3 بیٹیاں دے دے وہ اپنیاں
بیٹیاں دی چنگی طرح پرورش کر دے۔ آپ فرماتے نے اپنیاں بیٹیاں نو اپنے گھراں والیاں کر دے۔ کنا لہو سترا من النار، آپ فرماتے نے موت تو لے کے جنت جان تک رب دا عذاب اس بندے دے قریب بھی نہیں آئے گا۔ بیٹیاں نال پیار کریا کرو۔ اور سونیاں اٹھاؤ صحیح مسلم دی کتاب، میرے پیغمبر فرماتے نے من علی جاریتین، جنوں اللہ دو بیٹیاں عطا کر دے، انہاں بیٹیاں دی پرورش دا موقع مل جائے اس بندے نو، اپنیاں بیٹیاں نو پال کے اپنے گھراں والیاں کر دے۔ میرے پیغمبر فرماتے نے، آپ فرماتے نے قیامت دے دن جنت اندر اس بندے نو میرا انج ساتھ مل جائے گا جی میں اے دو انگلیاں سانجیاں نے۔ اپنیاں تیاں دے نال پیار کریا کرو۔ اللہ دی قسم ہے اصل اندر مالک تو نہیں ہے، اصل اندر او رب ہی اس کائنات دا مالک ہے۔ اٹھاؤ صحیح مسلم، میرے پیغمبر ایک دن اپنے گھر دی اندر تشریف لے کے گئے، اللہ دی قسم ویکھیا میری تساں دی اماں جان رو رہیاں نے۔ آپ فرماتے نے نہیں میری عائشہ کیوں پئی رونی ہے؟ امی بیان کردیاں نے اللہ دے پیغمبر آج میں عجیب معاملہ ویکھیا ہے۔ آپ فرماتے نے عائشہ گل کی ہے؟ اللہ دے نبی اج ساڈے بوبے تے ایک سوالیاں آئی ہے جن دے نال دو بچیاں سی، انہیں کھانے دا سوال کیتا ہے، مینوں پورے گھر دی اندروں 3 کھجوراں ملیاں نے، میں اس بی بی نو دے دتیاں نے۔ اللہ دے پیغمبر جی اس بی بی نے ایک کھجور اپنے بچیاں نو دے دیتی ہے، بچیاں نے جلدی دے نال کھجوراں کھا لیاں نے۔ اللہ دے نبی جی وہ خود کھان لگی ہے، بچیاں نے ماں دے منہ دے وال ویکھیا ہے۔ اللہ دے پیغمبر جی اس ماں دی میں محبت تو قربان جاواں، اللہ دے نبیوں نے کھجور نو دوواں حصیاں اندر کر کے وہ کھجور بھی بچیاں دی اندر تقسیم کر دیتی ہے۔ صحیح مسلم دے اندر موجود ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں نہیں میری عائشہ اے منظر تو ہی نہیں ویکھیا، نہیں عائشہ اے آسمان تے میرے رب نے بھی ویکھیا ہے۔ قد رحمہ اللہ برحمتہا، نہیں عائشہ نہیں میری پیاری عائشہ، نہیں عائشہ پیاری ہے اس بچیاں تے رحمت کرن دی وجہ تو اللہ نے اس بی بی تے رحمت کر دیتی ہے۔ لقد اوجب اللہ الجنت، نہیں میری عائشہ یقیناً اللہ نے اس بی بی تے جنت نو واجب کر دیتا ہے۔ او تیاں دے نال پیار کرو گے میرا رب تانوں جنتاں دے دے گا، میرا اللہ تانوں اعلیٰ مقام دے دے گا۔ او سونیاں میرے پیغمبر دی ایک بیٹی سیدنا عثمان دے گھر دے اندر موجود، تھوڑی دیر دے بعد دنیا تو چلیاں گئیاں، ہن دوسری بیٹی میرے پیغمبر نے عثمان دے نکاح اندر دے دیتی، او بھی دنیا چھڑ کے چلیاں گئیاں۔ میرے نبی رو رہے نے، اوے میرے پیارے عثمان بھی رو رہے نے۔ آپ فرماتے نے اوے عثمان روندا کیوں ہے؟ اللہ دے پیغمبر رواں نہ تے کی کرا؟ آپ فرماتے نے عثمان گل کی ہے اللہ دے پیغمبر ہن تہاڈا آنا جانا میرے گھر دے اندر بند ہو گیا ہے، میں اس وجہ تو روندا پیا وا۔ میرے پیغمبر فرماتے نے اوے عثمان اگر محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں عثمان میں یکے بعد دیگر تیرے نکاح دی اندر دیندا جاندا۔ عثمان دی کنی عظمت ہے، میں جیڑی گل دسنا چاہنا ہن میرے پیغمبر دی ایک بیٹی بچی ہے جن دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ ہے۔ اے میرے پیغمبر دی لخت جگر ہے، آپ دی محبت دا مرکز، ساری محبت دا پیار میری فاطمہ بن گئیاں نے۔ میری فاطمہ گھر دی اندر آندیاں، امی عائشہ بیان کر دیاں نے، صحیح مسلم دے اندر موجود ہے، دروازے تے آندیاں اللہ دے پیغمبر فاطمہ نو دیکھ کے کھڑے ہو جایا کر دے۔ میرے نبی فاطمہ دی محبت دے اندر بیٹی نال پیار ہی جدا ہے، آپ اگے بڑھ کے فاطمہ دی پیشانی دا بوسہ لیندے، میرے پیغمبر فاطمہ نو بازو تو پکڑ کے اپنی جگہ تے بٹھا کے پھر بیٹھ دے، کہ انج دا پیار ہے میرے پیغمبر نو اپنی بیٹی دے
نال میں محبت دی گل کرنا چاہنا او تیاں کر ماپیاں دے رحمتان ہوندیاں بیٹیاں تے رحمتاں ہویا کر دیاں نے او یار انہاں دیاں قدراں کر لو میرا اللہ دنیا دی اندر ہی تیری جنت دیاں صفائیاں اتار چھڑے گا سونیاں بیٹیاں دے نال پیار کریا کرو ہوتیاں رحمتاں رب دیاں نے قسمت نال لب دیاں نے ہوتیاں رحمتاں رب دیاں نے قسمت نال لب دیاں نے تیاں لئی پردیس دے بابل تے پتراں لئی جنگیرا او دکھڑے سہنا تے چپ چپ رہنا اے تیاں دیاں تقدیرا ہوتیاں رحمت رب دیاں نے قسمت نال لب دیاں نے لوگو نہ قہر گزارو تیاں غم دے وچ نہ مارو او تیاں ماپیاں دے گھر دی خیر مناؤندیاں نے پت وڈان زمیناں تیاں دکھ وڈان دیاں نے او انہاں ویلیاں نو یاد کر جدو تیرا پتر گھر دی اندر آندا ہے باپ دے سر دی اندر چاندی چمک رہی ہے ساری رات ہی باپ نو نیند نہیں آندی او آندیاں نال ہی سیدھا بیوی دے کمرے اندر چلا جاندا ہے او لیکن سونیاں انج دیاں موقعیاں تے بیٹیاں ہوندیاں نے جڑیاں آ کے باپ دے پیر دبان لگ پیندیاں نے نالے کہندیاں نے ابو کوئی گل نہیں جے چلا گیا تے کوئی گل نہیں او سونیاں بیٹیاں دے نال پیار کریا کر او ماپے ہون دکھاں وچ کیرے پت لکھواری منہ پھیرے ہوتیاں پھر بھی ماپیاں دے گھر وال پجیاں ہوندیاں نے پت وڈان زمیناں تیاں دکھ وڈان دیاں نے میرے پیغمبر دی لختے جگر فاطمہ آپ نو بخار بڑا تیز ہو گیا پیغام کلیا میری فاطمہ نو بلا کے لے آؤ میرے پیغمبر دی بیٹی فاطمہ آ گئیاں آندیاں نالی دروازے تے کھڑیاں ہو گئیاں ویکھیا میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہے آپ دے کول ٹھنڈے پانی دا پیالہ رکھیا ہے میرے نبی کدے اپنے پاؤں مبارک کھلار رہنے کدے اپنے پاؤں مبارک لپیٹ رہنے انج دی میرے پیغمبر دی کفیت ہے لیکن قربان جاواں میری فاطمہ دے دروازے تو کھڑیاں اکھاں دی اندر آنسو آ گئے اوے اس کمرے والیاں دی کی کفیت ہوئے گئی بیٹی فاطمہ رو کے آندیاں نے اگے میں آندی میرے بابا میرے استقبال اندر کھڑے ہو جاندے آج میں آئی ہاں میرے باپ کو لو اٹھیا بھی نہیں گیا میرے باپ نو کنی بیماری لگی ہوئی ہے کنہ تیز بخار ہے میرے بابا نو اور نال کی کہندیاں نے واہ کربا ابا ہائے اللہ میرے بابا نو کنہ تیز بخار ہے اور سونیا اگر انہ جملیاں نو پہاڑ تے رکھ دیتا جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے گا میرے پیغمبر دنیا چھڑ کے چلے گئے صحابہ ساری میرے پیغمبر نال پیار کر دے سی لیکن قربان جاواں سب تو زیادہ پیار میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ نو سی میرے پیغمبر دے نال اللہ دی قسم میرے پیغمبر دے جان تو بعد صحیح بخاری اٹھاؤ میرے نبی دی بیٹی فاطمہ شہرہ بن گئیاں کی کہندیاں نے ابو جی تسی سانو چھڑ کے اللہ دے فیصلیاں نو قبول کر کے رب دیاں جنتاں اندر چلے گئے جے آج تو بعد اسی جبرائیل نو روک دیاں گے مدینے اندر نہ آنا جن دے واسطے تو آندہ سے آج وہ پیغمبر مدینے دے اندر نہیں رہ تیرا کام کیے مدینے دے اندر آنتے اور سونیا بیٹیاں نال پیار کریا کرو آج معاشرے دے اندر گل آئیے تے گھر جاوا بڑا گندہ قانون تے نظام بن گیا ہے لوگ کہندے نے اور نسل تے پتراں والوں ود دیئے تیاں دیاں اولاداں اپنیاں نہیں ہویا کر دیا نہیں سونیا صحیح
بخاری دے اندر میرے پیغمبر دا صحابی سیدنا میرے نبی دا صحابی آیا میرے پیغمبر دے کول، رات دی تاریخی سردی دا موسم اے میرے نبی دا صحابی میرے پیغمبر دا کے دروازہ کھٹکھٹاند ہے، اندہ نام اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ہوئے، میرے پیغمبر باہر ہوئے، آپ نے چادر اوڑی ہوئی ہے، انہیں اپنی حاجت نو پوریا کیتا، میرے پیغمبر نو کہندہ ہے اللہ دے پیغمبر انج پہ الگ دے جی میں تسی آج میرے کولو کچھ لکا رہے جے، آپ فرما دینے نہیں ہوئے میرے صحابی، نہیں میں تیرے کولو کچھ لکا نہیں رہا، میرے پیغمبر نے اپنی کمبلی نو پچھے ہٹایا، ایک ایویں دینے میرے نبی دے ایک کندے نال سیدنا حسن چمٹے نے تے دجے نال سیدنا حسین چمٹے نے، میں دسنا ہے چاہنا میرے پیغمبر نو اپنی بیٹی دیاں بیٹیاں دے نال کنا پیار سی، اور فرمان دینے میں کہہ چھڑیا انکا لا تحبہما، اللہ دے پیغمبر تسی انہاں نال بڑا ہی پیار کر دے جے، آپ فرمان دینے ہازا نبنایا وابن بناتی، او میرے صحابی سون لے اے میری بیٹی فاطمہ دے بیٹے نہیں ہے، میں محمد دے بھی بیٹے لگ دینے، میرے پیغمبر نو اپنی بیٹی دے بیٹیاں نال بھی بڑا پیار سی، صرف اے نہیں پتر دی اولاد نال پیار کر رہے تیاں دینا نہیں، آپ اپنی زینب دی بیٹی نو اٹھا کے نماز پڑھیے میرے پیغمبر نے، انج دا پیار سی، آپ رکوع اندر گئے بیٹی نو بٹھا دیتا، سجدے اندر رکوع تو کھڑے ہوئے، میرے پیغمبر رکعت واسطے پھر آپ نے اپنی بیٹی دی بیٹی نو اٹھا لیا، انج دا پیار ہے میرے پیغمبر نو اپنی بیٹیاں نال، کی سمجھ آئیے سونےوں اپنی بیٹیاں دی بیٹیاں نال محبت کرنی ہے، بیٹیاں دیاں اولاداں نال بھی پیار کرنا میرے پیغمبر دی پیاری سنت مبارک ہے، صحابہ بیان کر دینے اللہ دے پیغمبر دی وفات دا سب نالو زیادہ صدمہ سیدہ فاطمہ الزہرا نو سی رضی اللہ تعالیٰ عنہ، سب نالو زیادہ صدمہ میرے پیغمبر دی بیٹی فاطمہ نو اپنے باپ دی وفات دا 6 ماہ تک زندہ رہیاں، سیدنا علی بیان کر دینے ما رأیت تبسمن علی وجہ فاطمہ تا، 6 ماہ دے اندر میں پیغمبر دی بیٹی فاطمہ دے چہرے تے مسکراہٹ نہیں ویکھی، ہسدیاں نہیں میں ویکھیا، 6 ماہ بعد فاطمہ دنیا چھڑ کے چلیاں گئیاں، آئیے بیٹیاں ہی سب نالو زیادہ ماں باپ نال پیار کرنے والیاں ہوندیاں نے، بیٹیاں ہی ماں باپ نال محبتہ کر دیاں نے، اس واسطے سانو چاہیے اپنی بیٹیاں نال زیادہ تو زیادہ پیار کریے، ایک گھر دیاں رونقاں ہویا کر دیاں نے، اللہ دے فیصلے تے راضی ہو جاؤ، اللہ جنہاں نو اولاد نہیں دیتی اللہ انہاں نو اولاد عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین، دعا کرو جی بیمانہ واسطہ، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اے میرے اللہ تو رحیم اللہ تو کریم اللہ تو ساڑیاں گناہاں والے نہ ویکھی، اپنی رحمت والے ویکھ کے سانو صبرانو معاف فرما دے، اللہ ساڑا بیٹھنا بیٹھانا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما، اے میرے اللہ جتنے ساتھی چل کے آئے نے اللہ سب دا قدم قدم اپنی بارگاہ دی اندر قبول فرما، اے میرے اللہ اس مسجد دی انتظامیہ نمازی حضرات اللہ سب دی عمر اندر برکتاں عطا فرما، اللہ سونیاں سی
بڑے گناہگار ہاں اللہ شرم آندی ہے تیرے کولوں معافی منگن لگیاں گناہ اننے زیادہ ہو گئے نے پر مولا تو اپنی رحمت نال سانو معاف فرما دے اے میرے اللہ جنہاں نو اولاد نہیں دیتی ہو اللہ تو اپنی رحمت نال نیک اولاد عطا فرما اللہ جڑے بیٹی نو ترس رہنے اللہ نیک بیٹا عطا فرما دے اللہ جڑے دوواں نو ترس رہنے مولا تو اپنی رحمت دے نزول فرما دے اے میرے اللہ شیطان دے شر کولوں محفوظ فرما اے میرے اللہ حاسدین دے حسد کولوں محفوظ فرما اے میرے اللہ اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ جنہاں ساتھیاں نے محنتاں کیتیاں نے اللہ تو انہاں دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرما اے میرے اللہ ساڈا ادارہ اللہ اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما اللہ ساڈے ساتھ ذاتیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ انہاں ہستیاں دیاں قدم قدم تے حفاظتاں فرما اللہ او تیرے گھر نو آباد کرن اندر لگے نے مولا دونوں دیاں گھراں نو آباد فرما اللہ مولانا اشرف شہزاد سلفی صاحب دی عمر دراز فرما اے میرے اللہ سانو اپنے دین واسطے پسند فرما لے اللہ بزرگ بھی بیٹھے نے بچے بھی ہاتھ اٹھا کے بیٹھے نے لیکن اللہ تینوں تیری عزت دی قسم ہے تو ساڈے گناہاں وال نہ ویکھی اپنی رحمت وال ویکھ کے سانو سب نو معاف فرما دے اللہ جو منگے ہے وہ بھی عطا فرما جو نہیں منگیا ساڈے واسطے بہتر بن منگی عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.